بہت ہی ادیبانہ جی بات کردا پیا، میرے نال توجہ کرنی ہے۔ حقیقت پڑھنا وی ثواب دے وچ شامل، نیت نال سنو جی، سننا وی ثواب دے شامل۔ کہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ ایہہ رحمت بن کے آ گئیاں، سخن پیو دے نبھا گئیاں۔ کدائیں ماں دے قرینے تے، کدائیں بابے دے سینے تے، کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھنکاں پئیاں جھلن، کدائیں قیدی، یار توجہ کرنی ہے، کدائیں قیدی ایہہ بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون۔ یار اجے سمجھ نہیں آئی تہانوں، میں نہیں کجھ آکھ سکدا جی۔ کدائیں لوڈاں دیاں پلن، کدائیں جھڑکاں پئیاں جھلن، کدائیں قیدی ایہہ بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل حسین ہوون۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ۔ ایہہ غیرت، یار توجہ کرنی ہے، بڑی مہربانی بھائی، بڑی مہربانی۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، عباس ہوئیاں حقیقت دی تائید اندر۔ ایہہ دربار یزید اندر جداں خطبہ لاون چا، علی بن کے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی سر، بڑی مہربانی بھائی آفتاب خان جی۔ ہاں، ہاں، بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ کدائیں قیدی ایہہ بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، کدائیں قیدی ایہہ بن جاون، کدائیں قیدی ایہہ بن جاون، کدائیں اٹھاں توں جھن جاون، نہ ظلماں وچ بے چین ہوون، صبر مثل، صبر مثل، صبر مثل حسین ہوون۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، ایہہ غیرت دا قیاس ہوئیاں۔ بڑی مہربانی بھائی آفتاب خان، میرے واسطے بہت بڑا اعزاز ہے کہ ایڈے وڈے سنوائیے توں انعام۔ ایہہ غیرت دا قیاس ہوئیاں شجاعت وچ، عباس ہوئیاں حقیقت دی تائید اندر۔ ایہہ دربار یزید اندر جداں خطبہ الاون چا، علی بن کے وکھاون چا، جداں خطبہ الا۔ مہربانی، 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 مہربانی یار۔